ہیلو ویورز، میں واجد علی حسینی۔ ویورز، پنڈ دی اک چیز پنڈ دے لوکاں دی مینوں بڑی اچھی لگدی اے۔ ویسے تے پنڈ ہے ای قابل تعریف اے، ہر چیز نیچرل پیور، لیکن اک چیز مینوں بڑی اچھی لگدی اے پنڈ دی کہ جدوں بارش ہوندی اے، ویکھو تہاڈے سامنے بارش ہوئی اے، بڑا پیارا موسم وی اے، تے جیہڑے کسان نیں اوہ اللہ تعالیٰ دا بڑا شکر ادا کردے نیں، اسپیشلی اللہ تعالیٰ دا شکر ادا کردے نیں۔ ویسے تے انسان اللہ تعالیٰ دا شکر ادا کردا اے، ہر نعمت اللہ تعالیٰ دی جیہڑی اے اوہ قابل تعریف اے کہ اللہ تعالیٰ نے اینیاں اینیاں نعمتاں دتیاں جنہاں دے اسی قابل وی نہیں شاید، لیکن انسان نوں اللہ تعالیٰ نے نوازیا۔ اور جدوں بارش ہو جاندی اے، فیر کسان اللہ تعالیٰ دا بڑا ہی زیادہ شکر ادا کردا اے۔ اک تے کسان دے پیسے بچدے نیں اینے زیادہ، دوسرا فصلاں واسطے بڑی ہی زیادہ اچھی اے بارش۔ اس واسطے بڑا اچھا لگدا مینوں کہ ہر بندے دی زبان چوں جدوں وی پچھو، "کی ہویا جی، بارش ہوئی اے؟" "الحمدللہ جی، اللہ تعالیٰ دا بڑا شکر اے۔" ایہہ چیز مینوں بڑی نایاب لگدی اے پنڈ دی۔ تہانوں کیویں لگیا؟ کمنٹ ضرور کریو، دسیو۔ Thank you.